والصلاة والسلام على رسوله الكريم نبينا وشفيعنا وملجأنا محمد صلی اللہ علیہ وسلم وعلى وأصحابه وأهل بيته أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يوسف أيها الصديق آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين کوئی زبان چپ نہ روے اونچی آواز نہ دروشی پڑھو الصلاۃ والسلام علیک یا رسول اللہ یہ اتلا ہے اونچی پڑھو الصلاۃ والسلام علیک یا جس پاسے میں ٹر جاواں سرکار نظر رکھ دے جس پاسے میں ٹر جاواں سرکار نظر رکھ دے بیٹھے نے مدینے وچ سب جگ دی خبر رکھ دے بیٹھے نے مدینے وچ سب جگ دی ایویں مدانی باواز بلاندے میرے نال مل کے پڑھو بیٹھے نے مدینے وچ
آواز نال انج پڑھو جویں سارے اسی حضور دے نعت خان بیٹھے ہاں. جس پاسے میں ٹر جاواں سرکار نظر رکھ دے. جس پاسے میں ٹر جس پاسے میں ٹر جاواں سرکار نظر رکھ دے. ہاں بیٹھے نے مدینے وچ سب جگ دی خبر رکھ دے. بیٹھے نے مدینے فریاد امتی جو کرے حال زار میں تو ممکن نہیں کہ خیر البشر کو خبر نہ ہو. بیٹھے نے مدینے وچ سب جگ دی حمد و صلات تو بعد نہایت واجب الاحترام بزرگوں دوستو قابل قدر معزز سامعین حضرات، اج دا اے عظیم الشان پروگرام شان سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ اور شان سیدہ طیبہ طاہرہ سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا. اور مینوں جڑا موضوع دتا گیا ساڈے بڑے محترم برادر بھائی اللہ دیتا صاحب نے ٹیلی فون تے مینوں حکم کیتا، کہن لگے تساں حضرت یوسف علیہ السلام دا واقعہ تے کچھ شان انہاں دی بیان کریا جے. میں اوندے نال ہی حضرت صاحب دی بارگاہ پہ خدمت چ میں کہ ایک گھنٹہ تقریباً میرا ٹائم ہے تے ایک گھنٹے دے اندر یوسف علیہ السلام دی جڑی آ سورت قرآن پاک دی اے دا صرف میں ترجمہ کرن لگا تے پھر بھی ترجمہ بھی پورا نہیں ہونا. یہ میں جمعے جدو تقریر کرنا ہونا وا نا تے کم از کم 12-14 جمعے لگتے ہیں تاں حضرت یوسف علیہ السلام دا واقعہ کمپلیٹ ہوتا ہے. میں کوشش کراں گا انشاءاللہ اپنے موضوع دے مطابق میں جڑا گھر والیاں مینوں موضوع دیتا میں بیان کراں. لیکن اس تو پہلا جڑا اشتہار تے موضوع لکھیا ہے میرے تو پہلا خطیب پاکستان حضرت علامہ مولانا شبیر حسین صاحب خطیب جامع مسجد حاضہ انہاں بڑے اچھے آسان انداز اندر بیان کیتا ہے. تہاڈا کام ہو گیا پورا؟ کر لو کوئی گل نہیں، بس توجہ میرے والے کرو ذرا. انہاں بڑا اچھا بڑا آسان بیان کیتا. میں بھی اپنے وقت دے اندر بیان کراں گا، میرے تو بعد بھی خطاب ہوئے گا. بات یہ وے کہ سارے ساڈے سر دے تاج نے، محبت دا اصل مرکز امام الانبیاء نبی پاک دی ذات والا برکات ہے. اور عباد نشین رکھو حضرات، نبی پاک نہ تعلق رکھنے والا بڑا آلہ ہے، نبی پاک نال پیار کرنے والا بڑا اچھا ہے، نبی پاک نال پیار کرنے والا بڑا سچا ہے. انج کہہ لو غلاماں دی شان تے کدرے رہ گئی. اصحاب رسول دا مقام تے بڑا اعلیٰ ہے. او لوگ جنہ نبی پاک دے غلاماں دی زیارت کیتی اللہ نے انہاں تے بھی دوزخ دی اگ نو حرام قرار دے چلے. صدیق اکبر دا مقام تے بڑا اعلیٰ ہے نا. سیدہ طیبہ طاہرہ سیدہ فاطمہ سلام اللہ علیہ دا مقام اے تے بڑا اونچا مقام ہے نا.
اسی تے آنے ہیں یا رسول اللہ تجھ سے در سے سک اور سب سے ہے نسبت مجھ کو، میرے گلے میں بھی ہے دور سے ڈورا تیرا۔ اسی دی عرض کرنے آمد دعا دے شیرے والے یا حامیم دیا کنڈلا والیا یاسین دیا سیریاں والیا جو سر پہ رکھی نیکو مل جائے نال پا کہ حضور جو سر پہ رکھی کو مل جائے نال پا کہ حضور تو پھر کہیں کہ ہاں تاجدار ہم بھی ہیں۔ ہولی بول دے بے اونچا کو سبحان اللہ۔ حضرت صاحب نے ٹھیک آکا سی تسی تے ہلے تاں تھک گئے ہو، اونچا بولو۔ نبی پاک نہ تعلق رکھن والے بلکہ انسان تے کدھر رہ گیا حضرات، حضور نہ تعلق رکھن والا اہل سنت و جماعت کسے دا حسب ویکھ کے پیار نہیں کردا، سنی کسے دی نسل ویکھ کے پیار نہیں کردا، او دی سیرت ویکھ کے پیار نہیں کردا، سنی تے اے ویکھدا ہے اے دا حضور نال کنا کا تعلق ہے۔ حضرت میاں شیر ربانی رحمت اللہ تعالی علیہ ساڈے آقا نعمت ساڈے پیر و مرشد ہے، آفتاب ولایت حضرت میاں شیر ربانی رحمت اللہ علیہ شیر محمد شرک پور شریف والے ایک سید جعلی سید بنیا تے ہے سی وہ مراسی، انہوں کسے دسیا کہ میاں صاحب سیدہ نال بڑا پیار کردے نے، وہ آ گیا میاں صاحب کو تے آ کے بیٹھا، میاں صاحب نے فرمایا آ بیلیا کیویں آیا ہے؟ آندا گل ہے وے کہ اتھوں میں لنگنا سا پیا تے میں آکھیا میاں صاحب دی زیارت کر جاواں تے سید ہاں میں۔ میاں صاحب رحمت اللہ علیہ نے پوچھیا، فرمایا سید ہو؟ کہنے لگا جی۔ فرمایا پھر اتھوں اٹھو ایتھے میری تھاں تے آ جاؤ۔ میاں صاحب رحمت اللہ علیہ نے اپنی نشست تے بٹھایا، بیٹھا رہا بڑا چوڑا ہو گیا تے دل اندر ہسے، آندا لو مینوں اس دا پتہ ہی نہیں لگیا، اگر مینوں کدی پہلا پتہ لگ جاندا نا تے میں جدوں مرضی ایتھے آ جاندا۔ اے تے سنیا سید دی خدمت ہی بڑی کردے نے۔ میاں صاحب نے خدمت بھی چنگی کیتی، کھان واسطے لنگر بھی آلہ پیش کیتا تے میاں صاحب جدوں صحیح او کہن لگا نا، آندا جی میں چلا میاں صاحب۔ میاں صاحب رحمت اللہ علیہ نے بڑے مرید نو اپنے غلام نو فرمایا، فرماؤ جڑی میں بوری تیار کیتی یہ توڑا تیار کیتا ہے دے واسطے لے کے آؤ۔ میاں صاحب رحمت اللہ علیہ نے اپنے سر تے چک لیا، توجہ کرنا حضرات، سر تے چکیا، او جڑا جھوٹا سید سی نال نہ ٹردا ہے پیا، میاں صاحب ٹردے نے پے، او درخت ہلے بھی موجود ہے شرکپور تو باہر جتوں او سید بن کے ٹریا سی۔ میاں صاحب اس درخت دے کول جا کے نا سر تو او لایا باہر تے تھلے رکھیا تے کہن لگے سونو مراسیا اے تو سید بنیا سا، ایتھے تک میں تیرے نال پیار کر چھڈیا۔ اللہ یا رسول اللہ، بازو چک کے بولو، ایک باری اور نعرہ مارنا ذرا جی، مہربانی تہاڈی، نعرہ ایک باری اور مارو، بازو چک کے بولو۔ نعرہ تحقیق، بولو بولو نعرہ تحقیق۔ اسی نہ خارجیاں نہ رافضیاں، اسی اہل سنت و جماعت ہاں، اسی ول والے نہیں، اسی صرف اللہ کولو منگن والے ہی نہیں، اسی تیانے یا اللہ دین والا خالق تے تو ہے، تو تے جنت حضرت بہلول دانا ورگے تقسیم کر دینے پہ۔
اسی تے انہاں ولیاں دے درگاہاں تے جا کے انہاں کولوں یا اللہ منگنے آ تے ولیاں دے صدقے رب تعالی عطا کردا ہے. نعرہ تحقیق اچھی بولو، نعرہ تحقیق. پتہ لگے حال سنت و جماعت دے بیٹھے نے عزیز سیداں دے ایتھے دا غلام حضرات. توجہ ہے حضرات؟ او بولو دے صحیح توجہ ہے جے کہ کوئی نہ. سارے ہاں جی اسی جہد نال پیار کرنے ہاں، اسی جہد نال بھی محبت کرنے ہاں. حضرات تذیب کر توجہ فرمانا. اسی او دا مال ویکھ کے پیار نہیں کردے، اسی او دی برادری ویکھ کے پیار نہیں کردے. اسی اے نہیں ویکھدے کڈا کالا ہے، کڈیاں کاراں کوٹھیاں دا مالک ہے. سنی جدوں بھی پیار کردا ہے او تو صرف اس گل نال پیار کردا ہے اے دا تعلق حضور نال کنا ہے، اے دا تعلق کنا کہ حضور دے والدین ہون. اللہ رب العالمین دا قرآن عظیم ارشاد فرماندا ہے پیا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا. حضور دی ازواج دی واری ہوئے ساڈے سر دا تاج نے مومناں دیاں ماواں نے. رب العالمین دا قرآن عظیم ارشاد فرماندا ہے النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم. نبی دیاں بیویاں مومناں دیاں ماواں تے سنی نبی دیاں بیویاں دا بھی تابعدار. اسی آنے ہاں جس ماں دے پیٹ اندروں جنم لے آئے او بھی ماں ہے، او جس نو اللہ نے قرآن اندر ماں آکھیا ہے. نبی دیاں بیویاں بھی ماں بلکہ یا جتھے نبی پاک دا تعلق ہو گیا حضور نے رشتہ داریاں قائم کر لیاں. حضور نے فرما لوگو جتھے میں اپنی شادیاں کیتیاں، جتھے میں اپنی بیٹیاں دے نکاح کیتے، حضور نے فرما میں اپنی مرضی نال نہیں کیتا، میں او کیتا جو رب نے فرمایا. اے سارے جنتی نے بخشی ہوئے نے، میں رب دی بارگاہ وچ دعاواں کیتیاں نے، اللہ نے میریاں قبول کیتیاں ہویاں نے. ابو بکر دا مقام دے بڑا اعلیٰ مقام، حضرت بی بی فاطمہ تو زہرا دا مقام دے بڑا اعلیٰ مقام، حضرت عمر فاروق دا مقام دے بڑا اعلیٰ مقام، عثمان غنی ذوالنورین تو نوراں والے دا مقام دے بڑا اعلیٰ مقام. حضور دے موڈیاں دے کھیڈن والے شاہ سوارے میدان کربلا، شاہ سوارے دوش رسول امام حسن امام حسین رضی اللہ تعالی عنہما دا مقام بڑا ہے. اسی تے یہ کہنے والے ہیں سیدی یا رسول اللہ ودہا دے چہرے والے حامیم دیا کنڈلا والے یاسین دیا سیریاں والے اسی تے کہندے رہنے حضور نے فرما وزیران فی السماء و وزیران فی الارض. تو میرے وزیر آسمانات نے جبرائیل تے میکائیل، تو وزیر میرے زمینات نے ابو بکر صدیق تے عمر فاروق، ابو بکر صدیق عمر فاروق. ذرا توجہ کرنا حضرات، وزیر بادشاہ دے کول ہی ہوندے نے. جاؤ جا کے ویکھو حضور دے گنبد شریف دے اندر ابو بکر بھی حضور دے کول نے، عمر بھی حضور دے کول نے. سبز گنبد دے اندر جو بچدی سدھا، سبز گنبد دے اندر جو بچدی سدھا، کملی والے تے یاراں تے کمیا گئی. بولو سارے کملی والے تے یاراں. جیڑا جیڑا بندہ توجہ کرنا حضرات، نعرے بھی یہ بندے مارتے ہوندے نے. بندہ تساں سپیشلی رکھیا ہوندا کوئی نہ کوئی کام کرنے واسطے. اللہ انہاں نو مزید برکت عطا فرمائے. تے تسی جڑے اپنے آپ بڑے معزز ہو کے بیٹھے ہو نا کہ میں نہ اچھی سبحان اللہ آکھنا ہے کہ نال دا بندہ کی آکھے گا. اے نذیر بھی بڑا اچھی بولدا مسیتے. نذیر سے آندی آواز سننی ہوئے تے چوک اندر سنو گے
او زباناں کتیاں کے پان دے لائق نے جڑا میرے مصطفیٰ دا نام نہیں لیندیاں بازو کھڑا کرو جنہیں جنہیں میرے نال مل کے نبی پاک دے غلاماں نو سلام پیش کرنا ہے بڑی مہربانی سبز گنبد دے اندر جو بچ دی ستا کملی والے دے یاراں باقی سارا میں بالینا والے کہ جدو واری آوے نہ کم آ گئی ادو ہر بندہ بولے آجے پاویں ویڑے اندرے پاویں اندرے اللہ تعالیٰ تھوڑیاں زباناں سلامت رکھے میرے نال باقی میں جی پڑھو تو بھی اجازت ہے لیکن جی کم آ گئی ہے بڑی مہربانی تھوڑی سبز گنبد دے اندر جو بچ دی ستا سبز گنبد دے اندر جو بچ دی ستا کملی والے دے یار کم آ گئی کم آ گئی کم آ گئی سبز گنبد دے اندر جو بچ دی ستا کملی والے دے یاراں شان صدیق کو فاروق دا میں کی دساں کیتا اللہ نے جنا دروچا نشان سبز گنبد دے اندر جو بچ دی ستا کملی والے دے یاراں حضرت یوسف علیہ السلام نکی جی عمر روایتاں اندر تفسیراں اندر لکھیا ہے 7-8 سال دی عمر شریف آپ دی ایک دن رات نو ستے تے بڑا اچھا تے اعلی خواب ویکھیا انہاں نے اللہ رب العالمین دا قرآن دی ارشاد فرماندا ہے اذ قال یوسف لأبیہ یا ابتی انی رأیت احد عشر کوکبا والشمس والقمر رأیتہم لی ساجدین یوسف علیہ السلام حضرت یعقوب علیہ السلام دی بارگاہ دے اندر ابا جی میں رات خواب ویکھیے آکھیا پتر کی ویکھے آئی ابا جی میں خواب ویکھیے آکھیا پترا کی ویکھے آئی عرض کر دینے ابا جی میں ویکھے آئی 11 تارے نے تے چاند نے تے سورج ویکھیا مینوں سجدہ کر دینے بے حضرت یعقوب علیہ السلام نے فرمایا پتر ایڈیاں اعلیٰ تے چنگیاں خواباں ہر بندے اگے بیان نہیں کری دیاں یا قال یا بنی لا تقصص رؤیاک علی اخوتک فیکیدوا لک کیدا ان الشیطان للانسان عدو مبین آکھیا پتر بڑا مبارک خواب ویکھے آئی تے اے اپنے بھراواں اگے بیان نہ کریں سارے بھرا مندے بھی نہیں ہوندے تے سارے بھرا چنگے بھی نہیں ہوندے یہ تساں اپنی ذاتی زندگی والے ویکھو تانوں آپ ہی پتہ لگ جائے گا بھرا دشمنی تے آن تے مندے دی الٹ بازیاں لوا چھڑدے نے تے بھرا وفاداری تے آن تے بندے دیاں باواں بن جاندے نے میاں صاحب رحمت اللہ علیہ تائیں تے فرماندے نے پائی پائیاں دے ویری ہوندے
تے پائی پائیاں دیاں باپ سردا تاج محمد تے ماوا ٹھنڈیاں شاہ حضرت یوسف علیہ السلام دی والدہ مائدہ اما رحیل ادھر وصال با کمال ہو گیا انہاں دا ادھر ماں فوت ہو گئی ہے ادھر حضرت یوسف علیہ السلام دے ماں دے اندروں نال حضرت بنیامین علیہ السلام او چھوٹے نے یوسف علیہ السلام وڈے نے بڑا پیارا چہرہ ہے انہاں دا بڑا حسن یوسف بڑا مشہور ہے حسن دے نال نال اخلاق بھی اعلی حسن دے نال نال انہاں دا جناب اخلاق بھی اعلی انہاں دی عبادات بھی اعلی انہاں دی ریاستاں بھی اعلی انہاں دا کمال بھی اعلی اے ہر بندے نال ملدے نے بڑے پیار نال بڑی محبت نال ادھر ویراں نو پتہ لگ گیا کہ ساڈے ویر نے خواب ویکھیا ہے ابا اینو بڑا سام کے رکھدا ہے ابا بڑا سام کے رکھدا ہے ایک دن آکھن لگے ابا جی اے ہر ویلے یوسف اپنے گھر دے اندر ہی بیٹھا رہندا ہے بور ہو جاندا ہے آوازار ہو جاندا ہے ابا جی اسی سیر کرن واسطے چلنے ہاں لقد کان فی یوسف و اخوتہ آیات للسائلین اذ قالوا لیوسف واخوہ احب الینا ابینا منا ونحن عصبۃ ان ابانا لفی ضلال مبین انہاں کیا کوئی طریقہ کار ایسا کرو کہ جڑا ساڈے ابے نے ہر ٹائم اینو اپنے نال چموڑیا ہوندا ہے نا ہر پاسے دھیان یوسف دا ہی ہوندا ہے ساڈے ابے نو کوئی طریقہ کار ایسا کرو کہ ساڈے ابے نال دی محبت تھوڑی جی گھٹ ہو جائے اسی اپنے ابے دے قریب ہو جائیے بھراواں چایا یوسف نو قتل کر دئیے یا اینو کدھرے دور چھڈ آئیے ابے دا قرب آ جاواں گے یعقوب علیہ السلام نے چاہیا میرا پتر میرے نیڑے رہے رب فرمایا تسی اپنے اپنے کام کرو رب آندا میں اپنا کام کراں گا ایک بندہ وہ لے گیا حضرت یوسف علیہ السلام نو حضرت یعقوب علیہ السلام نے فرمایا بیٹا تسی لے تے چلے ہو لیکن مینوں ڈر ہے اینو بھیڑیا کھا جائے گا آپ نو علم سی حضرت یعقوب علیہ السلام نو کہ نہ بہانا میرے نال اے لاؤنا ہے او بولو تے صحیح جن دیر تک مولوی شیر شور پڑھتا رہے نا تسی بڑے ترو تازہ رہندے ہو موضوع ہن تساں مینوں دتا ہے تے ویندے میرا لین جو جویں میں ہرے تواڈے پنڈ کسے کیس اندر آیا ہاں او بولو چالو تے صحیح نا مینو اوکھا جا موضوع دے کہ ہن ویندے بھی نہیں میرے نال سبحان اللہ ہی کہہ لو حضرت یوسف علیہ السلام ٹر پہ بھراواں نال انہاں کہ ابا جی اسی لے جاؤں گے فرمایا نو بھیڑیا کھا جائے گا کہن لگے نہیں جی اسی اینے بڑے ہاں اسی بھلا بھیڑیوں نیڑے آوندے نے ہاں ارسلہ معنا غدا یرتا ویلعب وانا لہ لا اسی دی حفاظت کراں گے اسی ویکھاں گے حضرت یعقوب علیہ السلام نے فرمایا جدو حضرت یوسف علیہ السلام چلے تو حضرت یعقوب علیہ السلام نے حضرت یوسف دی گردن دے اندر او کرتے دا تویز بنا کے پایا جیڑا تویز جنت جیڑا کرتا جنت دے وچوں حضرت ابراہیم علیہ السلام جدو اگ والے چلے سن تے جبریل نے پوایا سی اللہ دے نبیاں دا ایمان دی عقیدہ وے کہ نیکاں لوکاں دے جسماں نال لگن والے کپڑیاں اندر بھی اللہ تعالی برکت پیدا کر سکدا او دے اندر برکت ہے او دے اندر جیڑا کو لوکی اندر سی داتا علی اجمیری رحمت اللہ علیہ دی قبر دا غلاف ہے یا خانے کعبے دا غلاف ہے کپڑا تے کپڑا ہے نا او دی نسبت
چنگے بندے نال ہو جائے تے اللہ تعالیٰ او دے چ بھی برکت پیدا فرما چھڑدا ہے. حضرت سلطان العارفین نے فرمایا ڈاکٹر کی آندا ہے حکیم کی آنا کریو آندا میں نہیں جانا جڑا تواڈے پیر والے ویکھے او ایمان چھڈ کے اپنا دین چھڈ کے مسلمان ہو جاندا ہے. حضرت سلطان العارفین نے اپنا کرتا کھولیا بٹن کھولے تے کرتا لا کے فرمایا او حکیم میرے متھے نہیں لگنا چاہتا اے میرا کرتا ہی لے جاؤ جیڑا کام ساڈا چہرہ کردا ہے ساڈا کرتا کر چھڈے گا. کرتا سنگیا اونے تے کرتیاں اندر بھی اللہ رب العالمین نے شفاواں رکھیاں نے. کرتا حضرت یوسف علیہ السلام دے گل حضرت یعقوب علیہ السلام نے پایا تے فرمایا پتر ادھر ویکھ تے صحیح میرے ول. انہاں آکھیا جی بابا. فرمایا پتر مینوں لگدا ہے پیا مینوں علم ہے اے تیری میری آخری ملاقات ہے. میاں صاحب رحمۃ اللہ علیہ دی زبان سے ترجمہ کر لینے ہاں. میاں صاحب فرماندے نے حضرت یعقوب علیہ السلام نے فرمایا لاؤ پترا ہوا لے رب دے تے لمبی پئی جدا آئی رب ملایا پھر ملائیں گے تے اور امید لگا یوسف علیہ السلام ٹور پہ تے حضرت یعقوب علیہ السلام دے سامنے کدی ایک بھرا موڈیاں تے باندا ہے کدی دوجا آندا میرا ویر مینوں دے دیو. یوسف علیہ السلام دوجے بھرا دے موڈیاں تے کدی کوئی چک لیندا کدی کوئی چک لیندا موڈیاں تے چک کے لے کے جاندے نے پے. پنڈوں باہر جان دی دیر ہے انہاں حضرت یوسف علیہ السلام نو موڈے تو لا کے چھک کے زمین تے ماریا. کہن لگے ہن بولے نا بڑیاں خواباں ابے نو سنا کے مگر لایا آئی بڑیاں خواباں ہوندیاں نے تینوں. کدی کوئی چپیڑ مارے کدی کوئی ٹھڈا مارے کدی کوئی مکہ مارے. حضرت یوسف علیہ السلام اپنے 10 بھراواں دے وچ اپنے 10 بھراواں دے وچ کدی کوئی ماردا کدی کوئی ماردا کدی کوئی ماردا ہے. آندے نے ہائے ابا جی اج میریاں خبراں لو. شاہ اسماعیل حقی رحمت اللہ علیہ فرماندے نے ایک دن یوسف علیہ السلام نے شیشہ ویکھیا تے شیشہ ویکھ کے آپ نے کیا اگر میں غلام ہوندا نا تے میرا مول پوری دنیا نہیں سی دے سکدی. اپنے دل اندر خیال آیا اگر میں غلام ہوندا نا تے ساری دنیا مل جاندی میرا مول نہیں سی دتا جانا. رب نے فرمایا اپنا مول آپ لاؤن والیا ویکھ میں تینوں کھوٹے سکیاں تے نہ وگا چھڈیا تے مینوں رب پھر کون آکھے گا. جدو مصر چ بولی لگتی ہے نا پئی کہ بندہ آواز دین والا آندا ہاں بھائی لینا کسے غلام حسین و جمیل. حضرت یوسف علیہ السلام نے فرمایا او آواز دین والیا تیری مہربانی ہے میں آواز نہ دے آواز انج دے ایک غریب یتیم ماں بھی کوئی نہیں باپ تو بھی دور پردیسی ابے تو دور ابے دیاں اکھاں دی ٹھنڈک سی مگر اج وطنوں دور بولی دین والا بولیا کہن لگا چپ کر جا غلاماں جی انج بولی دوا دے کسے چنگی بولی نہیں لانی. حضرت یوسف علیہ السلام نے فرمایا پھر جھوٹ بول کے نہ ویچ گل ہے وے واقعی میں غریباں مسکیناں وطنوں دوراں شالا کوئی پردیسی نہ تھی وے ایک ککھ جنا تھی بارے شالا کوئی پردیسی نہ تھی وے
ککھ جنا تھی بارے اپنا مل آپ لایا رب نے فرمایا یوسف میں رب العالمین علی کل شین قدیرا جیڑا مل اپنا آپ لاوے میں او کھوٹیاں سکیاں تے وکا دینا وا تے جدوں کوئی عزت نال میری بارگاہ چاوے پھر میں سونے دے نال تلا دینا حضرت یوسف علیہ السلام نو پراواں ماریا مختصر کر کے ذرا تذیب کر بیان کراں ماریا اینا مارے کاندا قتل کر دیو بڑا پرا بولیا کہن لگا قتل نہ کریو اینو ماری قتل نہ کریو اینو کھو اندر سٹ دینے آپ ہی کوئی لے جائے گا حضرت یوسف علیہ السلام نو کھو اندر سٹیا انہاں نے کرتا لوا لیا انہاں دا توجہ کرنا حضرات گلیوں قمیض لا لئی انہاں دی حضرت یوسف علیہ السلام دی ایک بکری ذبح کیتی بکری ذبح کرن تو بعد او دا خونوں دے تے لایا ہے خونوں دے تے لایا تے روندیاں پٹدیاں اپنے چہریاں نو مار دیاں اپنے سینیاں تے چپیڑاں مار دیاں ادھر روندیاں پٹدیاں شام دا ٹائم ہو گیا گھر آ گئے وجاؤ علی قمیصہ بدم کذب قال بل سولت لکم انفسکم امرا فصبر جمیل واللہ المستعان علی ما تصفون نے بکری ذبح کیتی او دا خون قمیض تے لایا ہاں روندیاں جناب میں اندر داخل ہو گئے نے روندیاں اپنے پن اندر داخل ہو گئے نے روندے نے چیخاں مار دینے بے معلوم ہویا ہر ماتم کرنے والا سچا نہیں ہوندا آپ ہی مار لیندے نے آپ ہی روندیاں ٹر پیندے نے حضرت بی بی زینب واقعہ کربلا تو بعد جدوں سیدہ جاندیاں نے بیاں حضرت امام زین العابدین کوفے دے اندروں گزردے نے بے کوفے دیاں لوگاں اپنے منہ تے تھپڑ مارے کوفے دیاں لوگاں اپنے سینیاں نو پٹنا شروع کیتا کہن لگے یا حسین حضرت بی بی زینب نے فرمایا او جھوٹیو بے ایمانو او بے وفاو آپ ہی بلا لیا ساجے آپ ہی انہیں پیچھے دوڑا لا گئے ہو آپ ہی جناب تلواراں سٹ کے یزید دے قدماں نو چٹن لگ پئے ہو او کہن لگے ہائے بی بی ساڈے کول غلطی ہو گئی فرمایا قیامت آ جائے گی تسی اسی طرح پٹ دے رہو گے اے علی دی بیٹی دی بد دعا جے تانوں ادھر بد دعا ملی انہاں نو او دوں دے پٹ دینے بے او دوں دے پٹ دینے بے اج بھی پٹ دینے بے قیامت تک پٹ دے رہن گے حضرت یوسف علیہ السلام دے پرا چپیڑا مار دے آ گئے حالاں جھوٹے سن قمیض رکھی یوسف علیہ السلام یعقوب علیہ السلام اگے رو کے آندے نے بابا کی پوچھنا ساڈے کولوں کی دسیے تینوں اسی دوڑاں لان واسطے اٹھے ہاں اسی دوڑنے آ بے لیکن حیران رہ گئے جدوں واپس آئے ابا اوتھے یوسف کوئی نہیں سی اونوں بگیاڑ کھا گیا ہے بھیڑیا کھا گیا ہے حضرت یعقوب علیہ السلام نے پتر دی قمیض پھڑی حضرت یعقوب علیہ السلام نے پتر دی قمیض پھڑی انج کر کے الٹ کر کے ویکھیا پلٹ کر کے ویکھیا کہن لگے کڈا سیانا بھیڑیا ہے جن نے یوسف علیہ السلام نو ثبوتا کھا گیا ہے یوسف نو کھا گیا ہے او دی قمیض نو دند وی نہیں سو ماریا کہن لگے ابا جی اسی جھوٹ تے نہیں بول دے بے بابا سانو جھوٹ بولن دی کیڑی لوڑ ہے حضرت یعقوب علیہ السلام نے فرمایا جاؤ جنگل اندر جا کے اعلان کرو سارے بگیاڑاں نو اللہ دے نبی یعقوب نے بلایا ہے اللہ دے نبی نے بلایا ہے کنان دے اندر بلایا ہے ادھر جنگل دے اندر اعلان ہو گیا سارے بگیاڑاں نے کان نیویں کر لے پوچھلا نیویاں کر لیاں تعظیم نبوت دے اندر اللہ دے نبی دی تعظیم کر دینے پہ توجہ ہے کہ کوئی نہ جہاد یا کو سبحان اللہ
ادھر اپنی پوچھلاں تے کن نیویں کر لے. سارے بگیار حضرت یعقوب علیہ السلام دی بارگاہ دے اندر لینا اندر لگے ہوئے نے. حضرت یعقوب علیہ السلام نے قمیض پڑھی, ایک بگیار نو جا کے کنوں پڑیا, کہن لگے حیا نہیں جی آئی, اللہ دے نبی دے پتر نو کھا گئے ہو. بگیاراں دی اکھاں جانسو آ گئے. ایک بولیا آندا ربا سانو زبان دے, اللہ دے نبی نو اپنی صفائی پیش کر لئیے. حضرت یعقوب علیہ السلام دی بارگاہ دے اندر بگیار انسانی زبان اندر بولے, پورا پنڈ کھلوتا ہویا ہے. حضرت یعقوب علیہ السلام دے پتر بھی کھلوتے ہوئے نے. بگیار بولے کہن لگے عرض کردے نے اللہ دے نبی جی ساڈی نسل مک جائے جی اساں یوسف نو منہ بھی لایا ہووے, جی اساں یوسف نو منہ بھی لایا ہوئے ساڈی نسل مک جائے, اسی برباد ہو جائیے. اسی نبیاں نو کھان والے نہیں, نبیاں نو سلام کرن والے. ایڈا اے مقام حضرت یعقوب علیہ السلام نے فرمایا پھر ہویا کی؟ انہاں کیا کہن لگے حضرت جی اسی اپنی آنکھاں نال ویکھیا تواڈے انہاں پتراں نے بڑا ماریا یوسف نو, ٹھٹے مارے نے, چپیڑا ماریاں نے. حضرت یعقوب علیہ السلام نے فرمایا بگیارا چپ کر جا, فصبر جمیل, فرمایا چپ کر جاؤ, جے رب دی رضا ہے تے میں رب دی رضا نو منی بیٹھا وا, جاؤ چلے جاؤ. حضرت یعقوب علیہ السلام نے اپنے پتراں نو آکھیا پترو ہن بولو, کہن لگے ابا جی تانوں ساڈے تے یقین کوئی نہیں. وجاءت سیارۃ فارسلوا واردہم فادلّا دلوا قال یا بشرا ھذا غلام. رسی نال بن لیا. حضرت یوسف علیہ السلام نو خوہ چ لمکا چھڈیا بھراواں نے. وہ حضرت یوسف علیہ السلام ہولی ہولی تھلے جاندے نے پے. ایک نے ماری تلوار, رسی کٹی گئی. حضرت یوسف علیہ السلام خوہ دی تہ والے جاندے نے پے, فاصلہ تھوڑا رہ گیا. رب نے فرمایا جبریل, مولا حکم ہوئے, فرمایا او ویخ میرا نبی ٹر پیا, رسی کٹی گئی آ. اس تو پہلا کہ اے خوہ دی تیج پہنچے تو سدرا تو جا کے تھلے میرے پیغمبر دے اپنا دست کر چھاٹ, اپنا ہاتھ رکھ دے. جبریل اس کر دینے سیدی یا رسول اللہ. حضور نے فرمایا نا جبریل تیری سپیڈ کنی کے رفتار ہے تیری؟ عرض کر دیں یا رسول اللہ مجھے اپنی سپیڈ دا پتا تے کوئی نہیں, لیکن میں اے وے کہ رسی کٹی گئی سی تے چند فٹ دا فاصلہ رہ گیا سی. حضرت یوسف علیہ السلام ٹر پے سن تے میں سدرا تے بیٹھا بے نہ سا پیا. رب نے فرمایا میرے نبی دی رسی کٹی گئی آ, تو ایتھے کی یار راہ حکم. فرمایا اس تو پہلا کہ یوسف خوہ دی زمین تک پہنچے تو دوڑ کے اوتھے پہنچ جا. اللہ دے نبی جی منو اپنی سپیڈ دا حالے تک صحیح پتا تے کوئی نہیں, لیکن صرف اینی عرض ضرور کراں گا سونیا یوسف علیہ السلام علیہ خوہ دی تہ تک نہیں سن پہنچے, میں سدرا تو خوہ سے پہلے پہنچ گیا. ایڈیاں سپیڈاں والا تے غلام کدا؟ حضور دا. بولو غلام کدا ہے؟ اسی تائیاں نے سارے نبیوں کے رتبے بڑے ہیں, وہ جو پہلے سے آئے ہوئے ہیں. سارے نبیوں کے رتبے, وہ جو پہلے سے آئے ہوئے ہیں. مگر اے حبیب خدا تیرا رتبہ ان سے بڑا ہے.
یہ تے میں گلے پڑھ لیا ہن وہ شیر پڑھن لگا جنا سارے مل کے اسی نال پڑھ لئیے نالے ذوق بھی پیدا ہو جائے گا نالے محفل دا مزہ بھی آ جائے گا جبریل حضور دا غلام یوسف علیہ السلام دی بارگاہ دے اندر حاضر ہویا حضرت یعقوب ابراہیم علیہ السلام دی بارگاہ دے اندر حضرت اسحاق اللہ دے نبیوں دی بارگاہ چاہندا رہیا ہے لیکن حضور دی بارگاہ دے اندر نوکر بن کے آندا رہیا ہے اعلی حضرت نے فرماندے نے سب سے اعلی و اولا ہمارا نبی سب سے بالا و اولا ہمارا نبی سب سے بالا و اولا توجہ کر جنہیں آکھنا نا ہمارا نبی او بندہ بانگ کھڑی کرو جنہیں نہیں آکھنا بازو تھلے رکھیا جائے بھائی اللہ دیتے نبی اللہ صحت عطا فرمائے بھی کدی کہہ ہی جڑے گا نا سب سے بالا والا سب سے بالا والا خلق سے اولیاء سے رسول سب رسولوں سے اعلیٰ ایک قافلہ لنگیا اتھوں انہوں نے رسی سٹی کہ اللہ دے نبی نے وچوں باہر کڈ لئیے پانی واسطے انہوں نے بوکا سٹیا جد بوکا باہر کڈیا تے ویکھیا وچ 14ویں رات دا چن چمکارے ماردا ہے پیا وہ حیران ہو گیا کہنے لگا قال یا بشرا ھذا غلام کہنے لگا قافلے والیو تہاڈی قسمت چنگی جے انہاں کیا ہویا کی انہاں آکھیا ویکھو کڈا سونا غلام کھوہ چوں نکلے آئے حضرت یوسف علیہ السلام دے بھرا بھی پھردے سن پے دوڑ کے آئے کہنے لگے کی ہویا ہے انہاں کیا کھوہ چوں غلام ایڈا سینو جمیل لڑکا انہاں کیا بڑا پگوڑا جے بھرا بولے کہنے لگے بڑا کم چور ہے ساڈا ہے غلام ساڈا ہی ہے تے اسی بیچنا چاہنے ہیں ایتھے آ کے لک گیا ہے انہاں قافلے والے آنکھوں انہاں کہا بیچنا جے انہاں کیا اگر چنگا مول دیو تے سی انہاں کہا مول شول کوئی نہیں ساڈے کول 17 سکے جے یہ بھی کھوٹے جے لینے جے لو نہیں تے اپنا غلام پھڑو تے گھر لے جاؤ انہاں بھراواں سوچیا انہاں کہا بڑی مشکلاں اگے گھروں باہر کڈے آئے آندے نے پھر گھر لے جاؤ یہ پھر آندے نے گھر لے جاؤ تو کی کریے انہاں کیا کرنا کی ہے لیاؤ جننے پیسے آ جے انہاں 17 سکے دیتے او یوسف جڑے آندے سن کدی میں غلام ہو کے وکاں تے میرا مل کوئی نہ پا سکے 17 کھوٹے سکیاں تے رب نے بھراواں پھڑے گنے بھی کوئی نہ زمین تے سٹے کہنے لگے جاؤ کاروبار ہو گیا لے جاؤ اللہ رب العالمین نے فرمایا اس طرح میرا نبی مصر دے بازار اندر وکاؤ مال بن کے وک گیا عزیز مصر دی بی بی زلیخا انہیں حضرت یوسف علیہ السلام نو عزیز مصر نے خریدیا اپنے گھر لے گیا ایڈا حسن حضرت یوسف علیہ السلام دا توجہ کرنا حضرات حضرت یوسف علیہ السلام دی عمر مبارک 14 15 16 سال دے درمیان تفسیر والے لکھے آئے زلیخا عشق اندر آ گئی اے بیبیاں دا عشق بھی بڑا پیڑا عشق ہوندا ہے اے بیبیاں دا عشق بھی عشق اونجی بڑا برا ہے اے عشق اونجی بڑا اولا عشق اولا اے دے کم بھی اولے عشق اولا اے دے کم بھی اولے جدے پیش پہ جاندہ ککھ چھڑ دانے پلے تسی تے خیر چنگے لوگ نا تو انہوں تے اس گل دا پتہ ہی کوئی نہیں
ساڈے اس علاقے دے اندر رات 3 وج جاندے نے موبائل کناں نال لگے نے جیڑا کو بندہ لنگدا ہولی ہو جاندے نے کی یہ پیکج کیتا ہے کیوں ادھر اونے رضائی چ بوٹھا دتا ہوندا ہے انہیں ادھر گلی دی نکر تے بہ کے لگا ہوندا ہولی ہولی پتہ نہیں کیڑیاں میٹنگاں کردا جے سویرے پوچھو تے آندا او فلاں کام یہ وہ سی بڑے بہانے ماردا ہے اللہ بیڑا غرق کرے انہاں کمپنیاں دا جنہاں پیکج کر کے تباہ کر چھڈی قوم پوچھو کی ہویا تے اگوں دے عشق اولا اے دے کم وی اولے جدے پیش پہ جاندا کک چھڈدا نہیں پلے اوے اساں ویکھیا خبراں پڑھیاں کئی دوڑ گئیاں ماں دا زیور لے کے کیوں عشق اولا کئی سولی چڑھ گئے دعا کرو جے رب عشق دینا ہے دنیا دا نا دے وے مدینے والے ماہی دا عشق دے جھڑے غازی لمدین والا عشق دے چھڈے جڑا رو کے آندا ہے تساں میرا محبوب نہیں تکیا او جنوں ویکھ کے چن شرماوے ادھی راتی دن چڑھ آوے یہ سونا مکھ تو نقاب اٹھا وے یا اللہ عشق دیویں دنیا دا نہ دیویں عشق دینا ہی تے محبوب دا دیویں زلیخا حضرت یوسف علیہ السلام دی خدمت اندر لگ گئی دل اندر چور سی ایک دن یوسف علیہ السلام نو 7 کمریاں دے اندر دروازہ وڑے بوا بند پھر کمرے چ جاوے تالا پھر کمرے چ جاوے تالا 7 دروازے دے اندر لے جا کے ایک نکی جی باری ہے او دے کپڑا پاندی ہے بھئی یوسف علیہ السلام نے فرمایا اے زلیخا کی کرن لگی ہیں آندی ہے یوسف اے میرا رب ہے اے میرا رب اے بھیڑا کام کرن لگیاں میں اپنے رب کولو پردہ کر لواں حضرت یوسف علیہ السلام دے جسم تے کمبنی تاری ہو گئی ولی من خافا مقام ربہ جنتان ایک گناہ میرا ماں پیو وے کے دیوے دیش نکاح اللہ او لکھ گناہ میرا مولا وے کے پردے ونوا اللہ حضرت یوسف علیہ السلام نے فرمایا بی بی یہ تے تیرا رب اگے پردہ پا لے بت اگے میرا رب تے ہوے جدے اگے پردہ ہوندا ہی کوئی نہیں مائی دلاغا ہاتھ جوڑے یوسف علیہ السلام اگے آندی ہے تیری بڑی مہربانی جدوں دا میرے گھر اندر آیا ہے مینوں سکون نہیں ملدا جدوں دا میرے سامنے آیا تیری بڑی مہربانی مینوں انکار نہ کری جویں آکھے گا ماں میں کر چھڈاں گی جی آکھے جے ماں دی مصر نو قتل کروا کے تیری ساری دولت تیرے نامے لان واسطے تیار ہاں حضرت یوسف علیہ السلام عرض کردے نے میرے مولا پھس گئی جان شکنجے اندر